فاتحة بسم الله الرحمن الرحيم. دعا ہے خالق کائنات ساڈے بڑے عزیز پچھلے سال کسے دن سانو چھڈ کے اپنے مالکاں دی بارگاہ وچ تر گئے. چاچا جی ذاکر خادم حسین صاحب کسے دن پچھلے سال سانو چھوڑ کے تے اپنے مالکاں دے قدماں وچ تر گئے. دعا کرنا پیا کہ مالک امام حسین بادشاہ انہوں نے اپنے قدموں چ جگہ عطا، مولا علی بادشاہ انہوں کو اپنا ذکر سنن، اپنے انہاں پاک دناں انہوں نے اپنی نالین کے اظہار رکھن، انہوں کی قبر کے اتنے نور کی بارش ہو گئی، رحمت کی بارش ہوئی ہوگی، کیونکہ ذاکر شریف آدمی سائیاں دے مقام خانہ اور پاک دناں پاک جگہ تے بیٹھ کے ذکر سنتے پے ہیں. جس ٹائم انہوں نے عظیم موت آئی وہ کہ ساری حسرت ہے ہر مومن کی کہ سانو ان کی موت لبے. حسین بادشاہ کی مجلس بیٹھے ہیں، ممبر کے کول بیٹھے ہیں، اگر کسی مومن بلان کو موت آ جاتی ہے تو یہ بڑی گل کوئی نہیں. گھر منجی تے پہ کے فالج نال بھی مر گیا ہے، کینسر نال بھی مر گیا، ہارٹ اٹیک نال بھی مر گیا. ٹھیک ہے نا؟ تو دعا یہی منگیا کرو کہ مالک محتاجی نہ دین. انج جی ذاکر خادم صاحب اتنے بیٹھے ہیں ممبر کے کول، امام حسین بادشاہ ساڈ ماری کے فوراً ٹر گئے. انج سارے مومنین اپنے مالک کی زیارت واسطے حاضر ہو جانا. دوسری خاص دعا ہے میرا بڑا برا عقیل انہوں مولا اتنی طاقت عطا فرمان کہ معاشر تک انج دیاں کروڑاں پوڑیاں بچھاؤں. ساری جڑی انجمن بابے جابر شاہ علی بابے علی انہاں دے بزرگ سارے عقیل بھائی علی عدیل شکیل مولا ساریاں زیادہ تو زیادہ ہمت عطا فرمائی. مولا حسین بادشاہ عقیل دے نواں پتراں راغب اور ربیر نو اپنے پیو کے نقشے قدم سے چلن کی توفیق عطا فرما. مولا انہاں دونوں نے اتنی ہمت دین کہ وہ بھی پاکاں دیاں پاک پوریاں بچھاندے رہن، یہ ذکر کرواندے رہن. بس دیریاں اور جمع جتھے ذکر ہوندا ہے زہرا دے پتراں دا پاک امام حسین بادشاہ تانوں ساریاں نوں سلامت رکھن. عقیل نوں مولا لمبی زندگی سے تندرستی والی زندگی عطا فرما. مولا زیادہ تو زیادہ رزق عطا فرمان. ہر دکھ تکلیف پریشانی تو مولا دور رکھن. کوئی دکھ نہ دیں تو ہم سارے سوائے اپنے دکھ دے. ایک صلوات اونچی آواز نال پڑھ لو تاکہ دعا قبول ہو. انج نہیں اونچی صلوات مل کے پڑھو تاکہ دعا قبول ہو. تھوڑے تھوڑے اگے ہو جاؤ، میرے سامنے آؤ نا، ذرا اگے آ جاؤ. خیر ایک ماحول بن جائے. میں بسم اللہ کرا جی، بڑی مہربانی، بہت شکریہ. اجازت ہے جی سارے. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین، الصلاۃ والسلام علی انبیائہ و رسولہ اجمعین. اونچی صلوات کرو. فخر خلقی مولانا و شفیعنا و طبیب قلوبنا
ابی القاسم محمد الذي كان نبيا آدم بين الماء والطين وآله الطيبين الطاهرين المعصومين صلوات اچھی آواز میں وعلى وزيره وخليفته وابن أمه أمير المؤمنين وإمام المتقين عليا ولي الله نارا حيدري الصلاة والسلام على سيدة الجليلة مظلومت معلومات حق میرا سے ابیا فاطمہ تو زہرا سید النساء العالمین سید ذات کی بند کر کے سارے پڑھو الصلاۃ والسلام علی حسین الغریب المظلوم مقتول المجروح بیعت کربلا الذي قال وقت وداعه من الخيام حسین غریب کا نام سن کے تھوڑی اچانک ہائے نکل گئی آپ خود ایک بند پڑھا بسم اللہ آدھی فضا او ویلے تے ساڈے سر تے اوکھیاں بڑیاں وچ بازار دے جیڑے ویلے لتھیاں حسبونا دیاں کو بند کرنا شام دے 9 میل بار قافلہ رکے کو کٹ کرنا اپنی مرضی نہ رکے نہیں حاکم دا حکم ہے قافلہ روکو سان بازار سجا لین دیو اے بازار کنا واسطے پہ سج دے جنہ بیویاں دی شکل سکے پیوما نہیں کٹھی انہاں واسطے بازار پہ سج دے قافلہ رکیا رہا نانے دی امت بازار سجان دی رہی روشنیاں ہوندیاں رہیاں چراغ جلدے رہے آسیوں پاسیوں کٹھے کیتے نہ بدماش بازار سجا کے حاکم دا حکم آیا ہے قافلہ بازار ہی داخل کرو اس جگہ تے پاک بی بی نے 3 سوال کیتے بابا جی جڑے ویلے نہ آکھیا نا قافلہ ٹورو میرے سین فرمایا میرے 3 سوال نے اگر وہ من دیو تو میں ٹورنی ہاں اگر نہیں تو میں علی بیٹھی ہوں میں ٹور کوئی نہیں سکتا اے آدھے دسا زینب تیرے کیا سوال ہے بی بی فرمایا پہلا سوال ہے اس بازار دیاں بتیاں بند چا کرو ایتھے تماشائیاں دا کٹ تے میں علی بیٹھی ہوں اے آدھے زینب تیرا سوال نہ منظور ہے بی بی فرمایا دوسری گل بس سانو چادراں چا دیو اساں مستوراں جنہاں دا حیا سورج کریندا ہے ایتھے شرابی لوگ ہیں سانو چادراں چڑھے انہاں آکھیا اے بھی نہیں اسی نہیں مندے تیرے دونوں سوال نامنظور ہیں تیسرا سوال بی بی زینب بڑا اوکھا کیتا ہے سنانا جڑے ویلے ساکھے نا تیرے دوسرا بھی سوال نامنظور ہے بی بی فرمایا بات ساڈے گردناں پچھو ہاتھ کھولو سی ہتھاں نال منہ لگا کے بازار بند بیٹھ انہاں آکھیا نہیں زینب تیرے تراوے سوال نامنظور ہیں میری سین دے چہرے تے جلالت آئی بابے علی والا غصہ آیا سین فرمایا میں نہیں ٹرتی اج میں ویکھیاں مینوں کون ٹوردا ہے میں تے پھرا دی محبت وچ کہدا نا تساں لوکاں مینوں کمزور سمجھیا جڑے ویلے بی بی فرمایا میں نہیں ٹرتی شام ہلی ہے
سجاد نے نظر چاہیے رات بھریاں اکھاں پٹھی ہل کر کے آدا ہے اسا پیو پترا تے کو آکھیا کہ پٹھی وچ وطن دے رہ پو ہن پیدل ٹرن دا حکم ڈھیائی ہن جلدی اٹھ تو لے پو بی بی فرمائے سجاد اگر تیری ایو مرضی آئی تو میں اٹھ تو لان دیا سجاد آدھا پٹھی صرف میری نہیں یاد کرو تساں میرے بابے نال بھی وعدہ کیتا ہے تساں بہن بھراواں کٹھیاں دستخط کیتے ہیں کہ شاہ کربلا حسین فتح کرے شام جانے تے میں جانا پٹھی چڑھائی کر کے ہٹتی پئی ہے فرمایا نہیں وے میرا پتر بی بی زینب اٹھ تو لتی ہے بابا جی بسم اللہ پڑھ کے میری سین نے پہلا قدم بازار وچ رکھیا ایویں علی دی دھی دا قدم بازار وچ جو آئے تو پتھراں دا میل تھے آگ یہ فضا ہو ویلے تے ساڈے سر تے اوکھیاں بڑیاں وچ بازار دے جیڑے ویلے لتھیاں حسبونا دیاں کڑیاں تے لگنال دیوار تے عابد گیا تے میریاں سینی خاک تے جھڑیاں شالا بچ پوے دھی زارا دی میں نجف دیاں منتاں منی آخری بند پڑھ دیں ذرا بیدار ہو گیا جی تیری عبادت واسطے بند پڑھن لگا بابا جی بازار دا موڑ آیا ہے کہ موڑ بازار دا آیا ہے قافلہ مڑے ہے اس جگہ تے مکان دی چھت ایک عورت ہے یہ ہاتھ وچ پتھر ہے نال دی عورت اس نو آندی ہے مار آندی کنوں مارا اشارہ کر کے آندی او جڑی میلیاں کپڑیاں لے کے او میں سن کے جاواں آندی نام پتھر او کو نہ مرے سا آندی پتھر کینوں مرے سے آندی او جڑا سر نیزے تے قرآن پڑھتا ہے میں اونوں پتھر ماردا ہے ایدی گل بی بی سکینہ سنیے دوڑ کے پھپھی دے کول آئیے پھپھی دا دامن ہلا کے آندی ہے پھپھی سندی پئی ہے اے عورت میرے بابے نو پتھر مارو آئی کو چارہ لگ دئی تلا میرے بابے دا سر بچا بی بی زینب منہ تو بال چین عباس دسان دے پاس ویکھیا دیے غازی آج اگر اے عورت میرے بھران پتھر مار گئی میں تینوں قیامت والے دن پوچھا اور رومن والے مومنو بی بی زینب دا اے آکھنا عباس دے سر نے سانگ تے چکر ماریا ہے بی بی زینب دے قدمہ چاہے رو کے غازی دا سارا دے جیویں شام دے وچ اج حکم ٹپئی تے ایویں کربل وچ فرمایا نا بن پالان چڑے اٹھتے تے نا ہاتھ وچ رسیاں الصلاۃ والسلام علی حسین الغریب المظلوم مقتول المجروح بعرض کربلا الذي قال وقت وداعه من الخيام يا زينب ويوم كلثوم ويا سكينة عليكن مني سلام ولعنة الله على بشمال أعدائهم أجمعين من يوم هذا إلى يوم الدين أما بعد فقد قال رسول الله صلى الله عليه وآله وسلم حسین منی وانا من الحسین چھلک دیئے سلوات پڑھوا لے ایک باری سارے اکھی صاف کر لو تاکہ میں ذرا فضائل پڑھ لوں ٹھیک ہے نا تاکہ نماز مکمل ہو جائے عباس کی نگاہ میں کیا فوج شام ہے کہیں گا دینا علی دا علی پتر ای
فوجاں نوں کی جاندا ہے ٹھیک ہے نا جی عباس کی نگاہ میں کیا فوج شام ہے عباس مرتضیٰ کی شجاعت کا نام ہے عسکریہ پارا امام مذہب اسلام میں ہوئے یہ مذہب وفا میں اکیلا امام صدقے جاؤ ایک نعرہ سناؤ سارے مل کے مرشد علی ایک سلوات سارے بلند آواز میں پڑھو شامیوں کو خسو خاشاک سمجھ کر اس نے خسو خاشاک اندر بابا جی کوڑے نو کرکٹ نو کوڑے کرکٹ نو آندے نے خسو خاشاک ہن آگے سمجھ ستر دی لو توجہ کرو شامیوں کو خسو خاشاک سمجھ کر اس نے اپنی ہیبت سے سر دشت بغا پاٹ دیا توجہ عسکریہ یہ خبر چھپ گئی تاریخ کی اخبار میں کیڑی دو کٹے ہاتھوں نے بیعت کا گلا کاٹ دیا آج آگے بولو حیدری سلوات ایک بلند آواز میں پڑھ دو سارے ایک قصیدے دا حکم ہے میرے براہ کی علم واقعہ ہے بات اسپیشل ٹھیک ہے نا جی کہ وہ مینوں جدوں میں شیخ پورے تو رہا نا ادوں کا کہتا ٹھیک ہے تو اس آخیا جی مینوں کہ قصیدہ ضرور سنایا جی تو پاک بی بی انہوں سلامت رکھن میں اپنے ویر نوں ناراض نہیں کرنا چاہ رہا تو وہ واسطے بلکہ تھوڑے سارے واسطے دادا جان کا ایک بڑا ہی پیارا قصیدہ وہ میں جناب نو سنانا ہے ایک قصیدے والی سماعت پڑھا میں جناب نو قصیدہ تیرے کو پکڑا پچھا کیوں میں پکڑا پچھا تیرے کو پکڑا پچھا کیوں میں پکڑا پچھا تیرے کو پکڑا پچھا کیوں میں پکڑا پچھا سلوات پڑھو چیواز علی محمد ذات تیرے کو پاکاں دا پوچھا کیوں میں پاکاں دا پوچھا اگلی گل کر لگا انشاءاللہ بلائے علی دا نشہ آ جائے گا تیرے کو پاکاں دا پوچھا کیوں میں پاکاں دا پوچھا تیرے کو پاکاں دا پوچھا کیوں میں پاکاں دا پوچھا اوے تو تا اپنے پیراں کو نہیں جاندا جاگ دے بیٹھے ہو نا توجہ ہے نا سمجھ آ رہی ہے نا پنجابی پڑھ رہے ہیں میں تیرے کو پاکاں دا پوچھا کیوں میں پاکاں دا پوچھا اور تو تو اپنے پیراں نوں نہیں جاندا ٹھیک ہے نا جی پردیسانی میں پڑھنی نہیں تواڈے دلاں تے نقش کر لی لو بیداروں کے بغیر تیرے کو پاکاں دا پوچھا کیوں میں پاکاں دا پوچھا تیرے کو پاکاں دا پوچھا کیوں میں پاکاں دا پوچھا اوے تو تا اپنے پیراں نوں نہیں جاندا پاگلا تو تا اپنے پیراں نوں نہیں جاندا تینوں پتا اتنا بھی نہیں پتا اتنا بھی نہیں او میرا پیر
जावा लो जितना सोना बोले हो उर्दू डबल सोना शेर सुनो ठीक है ना नारा सलवार तुम्हारी जिम्मेदारी है तो चंगा शेर मेरी जिम्मेदारी ठीक है ना बेदार हो के बगैर हिजरत दी रात मोहम्मद दे बिस्तर ते ओ सुता जड़ा कड़ाई नहीं सुता अली दा सोन अल्लाह नू बड़ा पसंद आया इतना पसंद आया कि रज़ावां दा सौदा हो गया और दलाल दी जरूरत भी ना पई एक सौदा ए हुंदा सौदा ते ए सौदा कि तुहाडे साडे वाला नहीं जड़ा बारगाह दे गेट चों निकले ते टुट गया ना ना अल्लाह और अली दा सौदा है ए दे नहीं रखना जड़े मेरे बिस्तर ते सुता है आवाज़ कुदरत आई मेरे महबूब ने देखो बचाया है तेगा है खाजे सबके तुम्हें खाया है जागते बैठे हो ना अली बिस्तर से सुता है फौरन वाले कुदरत आई मेरे महबूब ने देखो बचाया है तेगा है खाजे सबके तुम्हें खाया है तेगा है खाजे सबके तुम्हें खाया है तेनू मैं खुदाई दे दी जा खुदाई दे दी ओ इस तो बद की मुल तेरी जान दा के तू नजर के मदद की तियास बाबा जी कहती जाहिरी किसे दी बात है ठीक है ना आज बेशक किसे दी जाहिर हो के किसे दी बातन हो के ठीक है ना तो उधर भी मैं एक गल कीती सी कि जेड़े जेड़े बंदे ने जेड़ी जेड़ी हालत विच वेखिया ओने ओ समझ लिया ठीक है ना जी किसी ने बिस्तर नबी ते सुत्तियां वेखिया ते उस आख्या नबी है किसी वहादत दे पर्दे च बोल दिया देखा ते उस आख्या चली है मुशहरी ने देखिया सूरज भड़कांदियां ते उस आख्या अल्लाह ठीक है ये काम सिर्फ अल्लाह कर सकता ठीक है ना जी अलग अलग लोग अपने अपने जहन के मुताबिक लकब दे देते शेर मौलाना तवज्जो करना कोई बात कोई आता जाहिर है कोई आदत कोई आता फिर कोई बात कोई आता जाहिर है कोई आदत कोई आता फिर कोई आदत कोई आता है कोई अल्लाह आखदा पे साको आखदा पे ओए मन जा अली नो कोई भी नहीं पहचानदा हैदरी एक सलवात ऊंची आवाज में पढ़ लो आगे सलवात एक ऊंची आवाज में पढ़ लो आगे कसीदा एक और पढ़ी है मैं अपने वीर दी अपने जिगर दी मैं फरमाइश पूरी की थी ते तुहाडियां भी मेरे ज़हन विच ने ये ना समझिया करो कि तुहाडी गल मेरे तक नहीं पहुंच रही ठीक है ना ते माशाअल्लाह अजे अज चौथी दी पंजवीं दी रात है ते अगे 6 दिन हैं मैं कसीदे सारे पढ़ के जाऊंगा ठीक है ना जी मातमिया दे नौकर जो है तुहाडी जरूरत नहीं औकात नहीं तुहाडे अगे खलो जाइए या तुहाडी गल महीनियां कर करिए तुहाडा हुक्म मनना सब ते लाजम है एक कसीदा बड़ा प्यारा जिहा आज मैं वेखिया काफी ते नादे अली पढ़ के ते मैं आख्या जे ही पढ़ी ठीक है ना बड़ा प्यारा कसीदा रब कबर ने कुन फरमा के ए सारा संसार बनाया बैठ
سنو نا رب اکبر نے کن فرما کے اے سارا بولو یار کی گل ہے محفل جی بیٹھے بولو تو صحیح اے سارا سنسار بنایا ہوں اتنے سوال یہ پیدا ہوتا ہے کہ اللہ کا نام تے منہ نہ کان نہ ہاتھ نہ بل نہ پیر یہ اللہ کون فرمایا کہ کیوں جی سوال آتا ہے اللہ کون کیویں آ کے فرد ثانی جدا سلکا رب اکبر نے کون فرمایا اے سارا سنسار بنایا اے سارا سنسار بنایا رب اکبر نے کن فرما کے اے سارا سنسار بنایا اے سارا سنسار دشمن خدا دا دشمن ہوندا ہے انجے گل ہے نا جنہاں نو اے دے نال ویر ہے جنہاں نو محمد والے کہتے محمد نال ویر ہے او ایک قدم نہ سوچے کہ ساڈا صرف اہل بیت نال ویر ہے او یہ سوچے کہ میرا ڈائریکٹ اللہ نال ویر ہے انجی گل ہے نا کیونکہ خدا آ فرما رہے ہیں کیڑی گل خدا آتا ہے تو میں انہاں دا ویری ہے انہاں دا میرا ویری ہے خدا انہاں دا ویری نے او میرا جیڑا میرا دشمن ہے او دوزخ وچ ویسے شکر خدا دا اول تو لے کے آخر تک پڑھ لو لو اس قصیدے کا بھی حکم میں پہلی محرم تو ہو رہا ہے تو یہ بھی میں پورا کاری دیا ایک شعر ٹھیک ہے نا جی سب دالی سردار تینوں کیویں سمجھاواں سارے مل کے صرف حمائل منظور دا نہیں یا بابے ارن دا نہیں صرف تہاڈا نہیں سب دا علی ہے سردار ٹھیک ہے نا جی اس دنیا دے اوتے جڑا جڑا رہندا ہے جڑے انہاں دے دشمن نے انہاں دے بھی سردار ہوئی نے ٹھیک ہے نا جی کتا ہوندا نا کتا اون بندہ روٹی پاندا ہے کئیاں نوں پچدی ہے کئیاں نوں نہیں پچدی ٹھیک ہے نا جی تے جڑا انہاں دا کھا کے بھونکے وہ کتا بہت گندا ہوتا ہے پر سردار وہ وہی نے دشمنوں کے بھی سردار وہی نے منن والوں کے بھی وہی نے جانوراں کے بھی وہی نے جنہاں کے بھی وہی نے فرشتیاں کے سردار بھی وہی نے سائیں یار بڑی سونی گل لکھی سب دا علی ہے سردار تینوں کیویں سمجھاواں جے اجے بھی تینوں سمجھ نہیں پئی آندی تے میں تینوں فرد ثانی سمجھاواں سب دا علی سردار تینوں کیویں سمجھاواں سب دا علی سردار تینوں کیویں سمجھاواں سارے زمانے دے بھلیاں تو پوچھ لے آدم تو سرور دے نبیاں تو پوچھ لے سب دا علی سردار
اچھا کے بولو نعرہ حیدری لیے سرکار تینوں کیویں سمجھاواں سردار لیے سرکار کیویں سمجھاواں میرا بھی مولا ہے قدیر خود ہے لکھا صحابہ وچ حضرت عمر لے کیتا ہویا اقرار تینوں کیویں آپس مشورہ کیتا اکثر ان ہوندا ہے 3-4 یار کلے بیٹھے ہونا کلے تے ذہن چ شیطان ضرور آندا ہے بھی کلے کدھر 3-4 جنے بیٹھے سن تے ذہن چ شیطان آ گیا تے اندر اٹھو اج مرشد علی نو سمائیے تے صحیح علی بڑے دعوے کریندا ہے میں غیر دا علم جاننا میرے تو پوچھو کی پوچھنا جے آؤ نا اج ذرا مرشد علی نو سمائیے ایک نو آندے تو جھوٹا مار تیرا جنازہ بنا کے جا کے مرشد علی کو لے چلنے ہیں جا کے آکھاں گے سرکار جنازہ پڑھو جب پورا جنازہ پڑھ لیں گے میں کھنگورا مارا گا تو اٹھ کھلونی اسی آکھاں گے یا یہ بھی بڑا آندے نہیں کہ میرے کو غیب دا علم پوچھو کہ یا یہ بھی نہیں پتا چلیا کہ بندہ زندہ ہے کہ مویا ہے جاگ دے بیٹھے ہونا زندہ ہے کہ مویا جنازہ چاہ کے ٹر پے ایتھے باوی مشتاق شہرہ دا ایک بڑی مزیدار گل کرتے ہیں آندے نے جنازہ چاہ کے ٹورے تھلیوں آ کر کلمہ شہادت تے او تو آکھیا شاد اللہ ٹھیک ہے جنازہ مرشد علی دے سامنے رکھ کے دے مولا بندہ مر گیا جنازہ پڑھاؤ سرکار فرمایا سر چاہ کے انہاں دے پاسے دیکھ کے اندر مینوں پہچانو میں مولا نہیں علی ہاں آندے سرکار مر جو گئے پڑھاؤ جنازہ مرشد علی فرمایا پھر سوچ لو میں علی ابن ابی طالب میرے کو دنیا زندگی لین آتی ہے تندرستی لین آتی ہے تسی چیچا مرن آ گئے آندن سرکار واقعی مر گیا ہے ادھر پاس دیکھ کے آندن لے پھر سچی مچی مر گئی لوگوں پیچھے سب اللہ کہیاں بلا ڈیک کے آندن ہے کوئی دعویٰ نوارس جنازہ پڑھن تو پہلے وارثاں دی اجازت لئی ایک اگے ود کے آندا سرکار میں دا پیو ہاں مسکرا کے فرمیندے نے واہ اے دا بھی پیو ہے آندا میں دا پیو ہاں پڑھاؤ جنازہ مرشد علی جنازہ شروع کیتا یار دا کھنگورے ماردا رہیا سائیں نہیں آندے ہوندے سن کھنگورا نکی چیز ہے لتر بھی ماردا تے اس نے سی گل ٹھیک ہے نا جی او کھنگورے ماردا رہیا اٹھنا کی ہے یو تا ہلیا بھی کوئی نہ بھج گیا مرشد علی دا بات نام کے اندر سرکار واقعی مار دیتا جی مرشد علی کے پاس دیکھ کے فرمیندے شاہ تیرا اپنی مرضی نال کفن وچ بڑے جگ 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 پہلے میں کو مارے پھر جنازہ پڑھیا کیونکہ میں صاحب عمل ہاں کر سنگتا جو چاہ اڑتے کو بے اکلا اور ایک گل دسدا کیڑی اے زمانے دے تھوڑا جڑا مرسی اسی قیامت کو لیکن محشر کو پہ اٹھنا نہیں تیرے یار تینو بڑے سگی لال کردار دیکھو دیسا تاج مولا دا تیری کرساں شان نیاری خود سرور سوار بنے کرائیو جئی نقش نقش نگاری بند پڑے 2 محرم کا زہرا دلال کربلا پہنچے نانے دی امت کا مہمان ہے تاریخ لکھ دی ہے 2 یا 3 محرم حسین بادشاہ الگ الگ راویاں بکریاں بکریاں گلاں لکھی
2 یا 3 مہر زہرا دلال کربلا پہنچے چلدا چلدا گھوڑا زہرا دلال دا رک گئے سید بڑی کوشش کی ہے گھوڑا نہیں ٹریا تاریخ آتی ہے ایک وقت حسین 7 گھوڑے تبدیل کیتے مگر گھوڑا نہیں ٹریا چھال مار کے سید گھوڑے کو لگ گئے پہلا بار زمین تے بیٹھ کے بک مٹی بھی چاہیے خوشبو لے کے اندر غازی محمد پہا میری ڈھیمی کو لہا میرے پد ہو گئے غازی رو کے اندر مولا بڑا ڈرا کھلا جنگل ہے زینب دیا بہنا کیوں رہی ہیں حسین فرمایا یہ میری منزل ہے جس واسطے میں تریا ہم یہ میری منزل ہے میں پہنچ گیا میرے پتہ چل گیا ہے یہ کربلا ہے غازی آخیا مولا کیویں پتہ چلیا جی رو کے آندے اس مٹی چوں مینوں میری تے میرے پتراں دے خون دی خوشبو آ گئی مینوں پتہ چل گیا ہے یہ وہ مٹی ہے جتھے اساں کو سمجھنا ہے جنانے کا دین بچنا ہے عباس بی بی زینب دے محمد دے تھلے آئے سر جھکا کے غازی آخیا بی بی سردار کا حکم ہے 5.5 مک گئے تو ہم لاؤنا پوسی بی بی فرمایا غازی دیکھتا صحیح بڑا ڈراٹا جنگل ہے تو میرے نال محمد دیاں نواں تے تھیاں گھوڑا دوڑا کے واپس جو آئے مولا بی بی یہ فرمایا حسین آپ آئے زینب بہن یہ میری منزل ہے کتھا لے کو بی بی فرمایا حسین جدو تیرا پیغام میرے کول آیا تیرے آنکھن تے میں محمد دا لڑ ہٹا کے بٹھا ہے یہ تے بڑی ڈراکلی جگہ ہے بڑی ویران جگہ ہے مینوں لگدا صدیاں تو ایتھے نہ کوئی آیا نہ کوئی گیا ہے تے تیرے نال سکینہ دیاں دھیاں ہیں او نصر کے جدی ہائے نکلی ہے تیرے نال سکینہ دیاں دھیاں ہیں حسین نے کیویں گزارا کرے سی ہن تیرے رومن واسطے جملہ پڑھن لگا بی بی جدو فرمایا نا حسین اتنے کیویں گزارا کرے سی لوگ کیا دیکھتا سی دریا دا کنارہ ہی پانی دی سہولت رسی اور میں قربان جاواں قربان جاواں حسین فرماندا ہے دریا دا کنارہ لے بو ایتھے پانی دی سہولت رسی محمد بیٹھ گئے سیدزادیاں دے سب تو پہلے قاسم اگے آئے زانو پیش کیتا ہے آدھا بسم اللہ پوپھی میرے زانو تے پیر رکھ کے لہیا بی بی فرمایا نہیں قاسم ہٹ جا قاسم ہٹے اکبر بدے پوپھی میرا زانو فرمایا نہیں اکبر تم ہی ہٹ جا اکبر ہٹے عباس اگے بدے بی بی میرا زانو فرمایا نہیں عباس تم ہی ہٹ جا بڑا جملہ تراوے ہاتھ بن کے سامنے کھلو گے تے کون لہاوی بی بی رو کے آدھی آج منو او لہاوے جی شام دے بازار وچ لہاونے او میں قربان جاواں آج منو او لہاوے جس دربار وچ لہاونے تراوے ہاتھ بن کے کھلو گئے سجاد اگے بدے جام پیش کیتا ہے کچھ نو بسم اللہ پڑھ کے محمد تو لہایا دریا دے کنارے تے خیمے لگ گئے حسین جنگل دی سیر واسطے نکلے قبضہ تلوار وچ ہاتھ ہے سید اکتفا چڑھے الگ ہے دوجا چڑھے الگ ہے ایک ٹبے دی اوٹ تو زمین دا سلام آئے زمین آتی ہے میں غریبنی دا سلام ہوگی ایتھے کیویں آئے حسین فرمیندے تینوں آباد کرن آئے ہاں زمین آتی ہے میں بڑی ڈراکلی جگہ ہاں بڑی ویران جگہ ہاں اتھوں ٹر جائے اتھوں دے نبی روندے ٹر گئے میں آباد نہیں ہو سکتی جس میں نے زمین آکھیا نا میں آباد نہیں ہو سکتی سیدہ دیتے کو دے سانتا جمو واللہ دا تے تیری کرسا شان نیاری خود سرور سوار بنے کرا ایو جئی نقش سیدہ دیتے پشتو میری بازار ڈسی والا نار بہاری جو جو رے تیری تے کو سنیے اتھا جنس حسین دی سیدہ نے کتے کا سموسی کتے سر ہوسی
صدقے جاواں قربان جاواں سونا روتا ہے جی میں بسم اللہ کر زمین دیے تھو ٹر جا میں آباد نہیں ہو سکتی سیدہ دے میں بینا تو کیویں آباد نہیں ہوندی سیدہ دے تے کوٹے ساتا جموں اللہ دا تے تیری کرسا شان نیاری خود سرور سوار بنے کرا ایو جے نقش نگاری تیرے رومن واسطے بند پڑا لگا مرشد جی آخری بند تیرے دل اگر صدر بہ گئی تو بستر تے عبادت ہو جائے گی بنی اسد دے لوگاں سدیا عباس مادہ عباس اس زمین دے مالک کو ساتھ میں زمین خریدنا چاہنا واہ حسین تیرے انصاف تو صدقے جاواں مالک جو ہے سید اگر اتنی شہید کا جملہ یاد آ گیا آندے نے یہ سودا عجیب کیتا ہے مولا حسین بادشاہ زمین کربلا دا حسین ہے نا آندے نے کوئی بھی چیز ہے تسی دکان تو لین جاؤ اگر وہ دکاندار تمہیں 100 بھی دس رہا ہے تو تسی 50 آکھو گے تسی کٹان دی کوشش کرو گے جڑے ویلے کربلا دا مالک آئے حسین فرمایا تو مالک ہے ہاں مولا مالک آ یہ زمین خریدنا چاہنا میں نے اس دی اجرت دس آدھا مولا 30,000 حسین فرمایا میں 60 دیا حسین ڈبل دیتے اور زمین خریدی نام کی دے کروائی سونے پتر علی اکبر زمین نام کرا کے حسین فرمایا اس قبیلے دے بچے میرے کول بھیجو بیبیاں دے خیمے اچ گئیاں زیارت کرن جوان اور بچے حسین دے خیمے چ بابا جی انہاں بچیاں نو لے کے نا حسین بادشاہ ٹبیاں دی سیر تے نکلے حسین فرمایا او بچیو انہاں ٹبیاں نو پہچان لو ذرا بیدار ہو گیا جی انہاں ٹبیاں نو پہچان لو بچے اندر مولا کی انہاں ٹبیاں اسی تے ایتھے روز آندے اسی تے ایتھے روز آنے سید آدھا نہیں ڈامی دی دیگر میں لے آیا جے ایتھے باغ لگے ہوئے ہو سکتا آدھا نے ڈامی دی دیگر کی ہونا سید آدھا ڈامی دی دیگر دے میں تے ذرا بیکھے آئے اس جا آکے میں نال رام دے ستا ہو سارے بچڑے مروا کے سارے بچڑے مروا کے سیدہ حسین